اللہ اکبر اللہ حضرت زیوکار ویر دی گلنا کوئی ذکر کرنا جانا کائنات دے لوگو سادہ پیر ہوئے جندے ورگا رب نے بنایا کوئی نہیں اس کائنات دے آیا کوئی نہیں اللہ اکبر اللہ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین سانو کہنا پہندا پیار تے محبت نال جگ تے باہر آیا رب دا حبیب آیا دکھیاں بیماراں نہیں بن کے طبیب آیا لگدا تھک گیا جے گل ختم کر دئیے کئی پیان نے نہیں کرنی تہاڈا کیڑا زور لگن دے آئے اللہ اللہ میں قربان جاواں ایتھوں میں دھیان اکاڑے تو کی جا کے بیان بھی کرنا رات مولا کی توفیق کے خاص نال جگ تے باہر آیا رب دا حبیب آیا دکھیاں بیماراں نہیں بن کے طبیب آیا ایڈیاں شاناں والا آنے ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں روندے وساون والا اجڑے وساون والا دائی گالی نہ دے او بھاگ جگاون والا اور رب نو مناون والا ایڈا جیدار کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاؤں اے دل دیے تمنا ہے کہ حج کعبے